لاکھاں ذکر آکن آئندہ ترجمہ کر دیاں جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے تیرے اوہ کون آندے سرکار دی نات نہیں پڑھتے سن پھر گنہگاراں کرو جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے تیرے نے تیری شان تو صدقے میں جاواں بولو بولو سارے بولو تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونے تیرے نے اسی اندر حال چے آیا میرے یار عثمان ساجد صاحب بھی سرکار دی شان ہی سنا رہے سی عبداللہ مجاہد صاحب بھی اور میں بھی حصہ پا دیا جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے تیرے نے مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا جتھوں لنگ جاوے جتھوں لنگ جاوے جتھوں لنگ جاوے مہکن تھاواں کہو سبحان اللہ جتھوں لنگ جاوے ارے تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ مقام مصطفیٰ علماء اہل حدیث جتھوں لنگ جاوے جتھوں لنگ جاوے معبد نے آگیا سی آئینوں گانے خشبوان دیاں پیا جتھوں لنگ جاوے مہکن تھاواں پھر کہو سبحان اللہ جتھوں لنگ جاوے مہکن تھاواں چرچے تیرے نے سونے تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے بولو میرے نال تیری حصہ پالو تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونے تیرے نے غاراں وچ ویکھیا تے یاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا غاراں وچ ویکھیا تے یاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا باغاں دیاں مست بہاراں باغاں دیاں مست بہاراں چرچے تیرے سونے تیرے نے باغاں دیاں مست بہاراں چرچے تیرے نے سونے تیرے نے دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا سب ایتاں نے تیریاں اداواں کان کھولو شان مصطفیٰ عظمت مصطفیٰ بلندی مصطفیٰ مرکزی جمعیت اہل حدیث پاکستان مولانا ہارون یاسر بغوی صاحب اماں جی عائشہ کو پوچھا گیا سونے دے بارے ماں جی نے کیا سی کان کھولو کھول قرآن
پھر کہو سبحان اللہ دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا سب ایتاں نے تیریاں اداواں سب ایتاں نے تیریاں اداواں چرچے بولو میرے نال سب ایتاں نے تیریاں اداواں چرچے تیرے نے سونیاں تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے توجہ کل نبیاں نو رب فرش تے ویکھیا تینوں رب رج رج فلک تے ویکھیا سبحان اللہ زی سبحان اللہ زی اسرا بعبدہ ترجمہ کل نبیاں نو رب فرش تے ویکھیا تینوں رب رج رج فلک تے ویکھیا تیرے رب نو وی تیرے رب نو وی تیریاں نے جاواں چرچے کہو سبحان اللہ تیرے سونے نبی جی تیرے رب نو وی تیریاں نے جاواں چرچے تیرے نے سونے تیرے نے تیری شان تو صدقے میں جاواں تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونے تیرے نے پھر کہو سبحان اللہ انیاں کو فرمائشاں بڑیاں نے مینوں چار گلاں وی سنا لین دے انہیں شعر پڑھا تے فتوہ کسے لا دنے نو کھے آندہ شعری پڑھی جاندہ سن لو تے آنال میرے پاک محمد پھر بولو صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت جلسہ سونے پیغمبر دی سیرت وی جو میں دسنا جانا میرے پاک محمد دی سیرت دا ایک سونے پیغمبر دی سیرت دا ایک تھوڑا جا حصہ بیان کرنا جانا سن لو نہیں بھی دل کردہ تے سن لو اپنے اندر عاجزی لے آنا انکساری لے آنا اے بھی میرے پاک محمد دی سیرت بولو درود پاک دی آواز آئے صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے اندر عاجزی لے آنا اے بھی میرے پاک محمد دی سیرت اللہ پاک شان دے وے مرتبہ دے وے عہدہ دے اللہ عزتاں دے اللہ پاک شہرتاں دے اللہ پاک پیسہ دے اللہ پاک دے سامنے جھک جانے اے بھی میرے پاک محمد دی سیرت اے تون چے سریا نہیں پانا ماڑیاں کولوں نفرت نہیں کرنی غریبانوں لاگیان تو منع نہیں کرنا گڈی کار تے ماڑیانوں بیٹھانے اے بھی میرے پاک محمد دی سیرت صلی اللہ دی عظمت او پیارا پیارا چہرہ زلفاں کالیاں سبحان اللہ کھول کے کہو پیار نال کہو 5-7 منٹ ایڑی چوٹی دا زور لا کے کہو او پیارا پیارا چہرہ زلفاں کالیاں میں تے تائیوں آقا نال محبتہ پالیاں پیارا پیارا چہرہ زلفاں کالیاں بھئی کالیاں میں تے تائیوں سونے نال محبتہ پالیاں اللہ اکبر کبیرہ صدقے واری جاوہ میں او دے
حسن و جمال تو سارے کہو سبحان اللہ سبحان اللہ میرے داد دین واسطے نہیں اللہ تو ثواب لین واسطے کہو سبحان اللہ صدقے واری جاوا میں اُد حسن و جمال تو جیدے آیا جگتے ہو گیاں خوشحالیاں جیدے آیا جگتے ہو گیاں خوشحالیاں پیارا پیارا چہرہ زلفاں کالیاں بڑا پیارا جملہ ایمان تازہ ہو جائے ہر پاس پھیل گئی روشنی توحید دی ہر پاس پھیل گئی روشنی قرآن دی تے مٹ گیا دنیا تو رات کالیاں مٹ گیا دنیا تو رات کالیاں پیارا پیارا چہرہ زلفاں کالیاں بھئی کالیاں اور کیڑا بد نصیب ہے جنہوں آقا دے آن دی خوشی نہیں اور کیڑا بخت ہمارے جنہوں سرکار دے آن دی خوشی نہیں لیکن میرے امیرہ خوشی خوشی اندر فرق ہے اللہ واللہ اللہ میں کہنا دیوبندیاں نو بھی خوشی ہے بریلویاں نو بھی خوشی ہے اہل حدیثاں نو تے ہے ہی خوشی ہے نا اللہ واللہ اللہ ہر بندے دا خوشی دا اپنا اپنا رنگ ہے ہر بندے دا اپنا اپنا ٹنگ ہے ہر بندے دا خوشی دا اپنا اپنا انداز اللہ اکبر کبیرہ حاجی صاحب ہر بندے دا خوشی دا بولو اپنا اپنا ہر بندے دا اپنا اپنا انداز ہے خوشی سارے انو میں کسے مسلک تے فتوہ نہیں لاندا کہ فلاں جماعت نو خوشی نہیں فلاں مسلک نو خوشی نہیں آپ دنیا تے آئے آقا دے آرلی سارے انو بولو جنو خوشی ہے چلو بولو کیوں بھی خوشی ہے کہ نہیں توڑے کر پروڑے آندے نے اور کر پروڑے آندے نے کہ میں پہلے ہی آیا آندے نے ایماندار نہ دسو کر مہمان آئے خوشی نہیں ہوندی ہوندی ہے نا چھوٹیاں نو بھی خوشی ہوندی ہے وڈیاں نو بھی سارے بولو یار چھوٹیاں نو بھی خوشی وڈیاں نو بھی اور نیاڑیاں نو بھی خوشی ہوندی ہے سیاڑیاں نو خوشی ہوندی ہے یاد رکھو مہمان آئے نیاڑیاں نو خوشی سیاڑیاں نو خوشی مگر خوشی ایک جیسی نہیں ہے نیاڑیاں دی ہو رہے سیاڑیاں دی ہو رہے بے شک انشاءاللہ حضرات ہو جو بابا سیاڑیاں دی خوشی کی یہ مہمان آئے دکھ سکھ کھولاں گے دکھ سکھ پھولاں گے محبتاں شیر کرانگے پیار شیر کرانگے یہ سیاڑیاں دی خوشی ہے مسلمانوں سیاڑیاں دی خوشی کی ہے مہمان آئے رنجشاں دور ہو گیا گلے شکلے مٹ جان گے اللہ واللہ اللہ یہ سیاڑیاں دی خوشی ہے تے نیاڑیاں نو خوشی مہمان دے آن دی کی ہے مہمان دے آن دی خوشی ہے مہمان آیا ہے امی چاول پکائے گی مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں اچھی آنکھوں سبحان اللہ تکبیر شان مصطفیٰ شان مصطفیٰ شان مصطفیٰ شان سراج منیر زندہ مرکز زمزم داری خالد مجاہد صاحب زندہ آباد صاحب اسی سارے زندہ مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں اچھے ہیں تسی کہنا اچھے ہیں کہو گے نا کہو گے نا کہو گے نا مدینے کے یہ بھی پائی آج کل بڑا ڈر پیا پھر دا مدینے کے اسی سارے کملی والے دے غلام کمی غلام ہو کہ نہیں غلام نہ ہم خان کے غلام ہیں نہ ہم میاں کے غلام ہیں ہم اللہ کے فضل سے رب کے قرآن کے غلام ہیں کملی والے کے فرمان کے غلام ہیں اللہ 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 مدینے کے
در و دیوار اور بازار اچھے ہیں گلوں کے تو ہیں کیا کہنے وہاں کے خار اچھے ہیں قدم رکھے جہاں پر گئے میرے محبوب مدنی نے قدم رکھے جہاں پر ہے میرے محبوب مدنی نے زمانے کے نہلوں سے وہ دونوں غار اچھے ہیں زمانے کے نہلوں سے وہ دونوں غار اچھے ہیں مینوں اللہ دی قسم ہے جڑا اللہ دی قسم جڑا انہاں نے آکھیا نا وہ پڑھنا اس بعد نہیں میں پڑھا قسم چک لے وہ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے تکبیر رب دی توحید دا نعرہ یار کھڑے ہو کے ایک باری لا دیو نعرہ تکبیر حاجت روا مشکل کشا مشکل کشا اللہ اللہ بے جو تھلے بہت ہاتھ تان چکو کہ پکھیاں نوں لگ جائے اللہ بس آخری گل اللہ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے ہو اللہ دے قرآن سمجھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے جی میں بندیا تیرا سر ایک گئے جی میں بندیا تیرا سر ایک گئے یہ میرا برحمان دا در ایک ہے جی میں بندیا تیرا سر ایک گئے یہ میرا برحمان دا در ایک ہے یہ میرا برحمان دا در ایک ہے تیرے سر نو بھی رب نے بنایا تو غیراں کولوں کیوں منگنا ہے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا اچھی آنکھو سبحان اللہ کیڑا سونا لگدا جے نام علی دا ادھر جناب علی المرتضیٰ دا تذکرہ شروع ہو گیا تو ہوا بھی ٹھنڈی آ گئی ہے اللہ میں قربان جاواں توجہ کرنا براؤ کڈا سونا لگدا جے نام علی دا کیوں بگیاں نو مننا غلام علی دا او کڈا سونا لگدا او کڈا پیارا لگدا او کڈا میٹھا لگدا او کڈا سچا لگدا او کڈا سچا لگدا او کڈا اچا لگدا او کڈا آلہ لگدا او کڈا پیارا لگدا او کڈا بلند لگدا او کڈا بالا لگدا او کڈا آلہ لگدا او کڈا میٹھا لگدا او کڈا ستھو لگدا او کڈا پیارا لگدا او کڈا سونا لگدا جے نام علی دا کیوں بگیاں نو مننا غلام علی دا اللہ خیبر دا قلعہ جس نے گرایا خیبر دا قلعہ جس نے گرایا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا حسن و حسین دا بابا کہلایا چرسی کی جانے مقام علی دا پنگی کی جانے مقام علی دا شرابی کی جان مقام علی دا
بس وہابی جانے مقام علی دا میری علی دا نام بھی شروع ہوندا عین تو میرے عثمان دا نام بھی شروع ہوندا جناب عین تو میری عمر دا نام بھی شروع ہوندا عین تو اللہ جوڑے میں کی کراں فرمایا شداء علی الکفار اگے آکھیا رحماء بینکم آپ سمندر محبت کرنے والے جناب عثمان رضی اللہ تعالی عنہ کہ کیا کیا ہے اشداء علی الکفار رحماء بینکم تراکم رکعا سجدہ رکوع کرنے والے علی المرتضی سجدہ کرنے والے علی المرتضی سجدے چڑھاؤن والے علی المرتضی رات کے رون والے علی المرتضی راتاں مصلی سے گزرن والے علی المرتضی اللہ دے اتھرو بہان والے علی المرتضی رات کے رون والے علی المرتضی شب زندہ دار علی المرتضی رکوعاں دے پابند علی المرتضی سجدیاں دے پابند علی المرتضی ظہر دے پابند علی المرتضی فرائض دے پابند علی المرتضی نوافل دے پابند علی المرتضی پانچ نمازاں دے پابند علی المرتضی پیدا کرنے والے رب دی قسم نماز پانچ نہیں پڑھدا تے کہندا میں علی پاک نو مننا وا ادھر میرے ول ویکھ میں نمازاں دا پابند میں بھی پانچ پڑھنا وا میرا علی بھی پانچ پڑھدا ہے زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد اللہ اللہ زندہ باد اوے نمازاں پانچ پڑھنیاں نا کنیاں بولو او میں لمبی شاٹ لا رہا لمبی شاٹ کھیل رہا میں پانچ پڑھنیاں نا تے کہنا سی علی پاک دے منن والیاں ہم ہیں علی المرتضی کے ماننے والے ہماری مساجدوں میں پانچ وقت اذان گونجتی ہے اللہ اللہ میں قربان جاواں اللہ اللہ میں قربان جاواں تائیں تے محبت نال آکھیا ہے مینوں سمجھ کے منکر ہے دردا کیوں ہن میں تو واکھے آپ جا میرے کول اینڈڑا جملہ تسی میرے نال بولنا جدوں ربائی مکے مینوں سمجھ کے منکر ہے دردا کیوں ہن میں تو واکھے آپ جا میرے کول سجن تینوں دساں میں اج حق سن غور دے نال تو گل میری سدا یاد تو اینو رکھ او جڑا حب علی دا منکر ہے شالا ربے نہ اودا علی سونا پہ کردا نالے فاتح خیبر دا جگ سارا جان دائے عبد نوکر ہے دردا اللہ اللہ انج نہیں ہونے جی کہنے اللہ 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 توجہ کرنا درا غور کر دے جانا درا علی سونا پہ کردا نالے فاتح خیبر دا جگ سارا جان دائے وہابی نوکر ہے دردا جگ سارا جان دائے وہابی نوکر ہے دردا جڑے بندے کہندے نے مانتے نہیں بھلا کیوں کہندے نے دساں اے کیوں کہندے نے کیوں دور دور رہنا ہے نہیں کول میرے بہنا ہے اس لئی چن مکھنا تو برا مینوں کہنا ہے کیوں دور دور رہنا نیڑے آ بہ جا اللہ اللہ کیوں دور دور رہنا ہے نہیں کون میرے بہنا ہے اس لئی چن مکھنا تو برا مینوں کہنا ہے آ رولا مکا دیوان نالے ٹاکیا جلا دیواں آ رولا مکا دیواں نالے ٹاکیا جلا دیواں جتی سنے ہے دردی او تاج میرے سردار
جتی سونے ہے دردے او تاج میرے سر دا جتی سونے ہے دردے او تاج میرے سر دا مینوں نہ آکھیا کر میں بڑا حساس ہے اس معاملے دے اندر میں بڑا حساس ہے اس معاملے دے اندر اللہ دی قسم میں تے جناب علی تے بڑی اونچی ذات ہے میں تے علی دے غلاماں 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 دا غلام میں تے اہل بیت دے نوکراں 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 میں تے اہل محمد نو پیار کرن والا میں تے زندہ رہواں حبی علی لے کے میں تے دنیا تو جاواں حبی علی لے کے میں تے زندہ رہواں حبی اہل بیت لے کے میں دنیا تو جاواں حبی اہل بیت لے کے میں دنیا تے رہواں حبی صحابہ لے کے میں دنیا تو جاواں حبی صحابہ جناب حبی صحابہ لے کے میں تے رب کول دعا کرنا وا اللہ زندہ رکھی اصحاب دا آل بیت دا فاتح خیبر دا غلام بنا کے رکھی اللہ دنیا تو لے کے جاویں آل بیت دے نوکراں دے اندر جناب علی دے وفاداراں دے اندر کملی والے دے وفاداراں دے وچ اللہ ساڈا حشر فرما دیویں بی بی آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثال مائی آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثال گل مقدران دی کی سناواں گل مقدران دی کی سناواں آنکھے خلیمہ میں واری جاواں آنکھے کلیمہ میں باری جاواں سونا مکھڑا تے سونی چالے ساری دنیا تو بے مثال دن کولو بدلو کو رات ہے مکے دی او دن کولو بدلو کو رات ہے مکے دی دن کولو بدلو کو رات ہے مکے دی کدی جا کے ویکھو کدی جا کے ویکھو کیا بات ہے مکے دی دن کولو بدلو کو رات ہے مکے دی جیڑا بھی کو دیکھ لیندا مکہ تے مدینہ ہے اس ویلے اوندا لوک ٹھار جاندا سینہ ہے وہ جیڑا بھی کو دیکھ لیندا مکہ تے مدینہ ہے اس ویلے اوندا لوک ٹھار جاندا سینہ ہے سانو بھی دکھا دے مولا سانو بھی دکھا دے برسات تو مکے دی دن کولو بدلو کو رات ہے مکے دی کدی جا کے ویکھو کدی جا کے ویکھو کیا بات ہے مکے دی دن کولو بدلو کو رات ہے مکے دی حرم دے وچ لوک زم زم پانی ہے حرم دے وچ لوک زم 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 حرم دے وچ لوک زم زم پانی ہے سونے اس پانی دی عجیب کہانی ہے سونے اس پانی دی عجیب کہانی کہانی جے سناواں کہانی جے سناواں نہیں بات مک سکے گی دن کولو بدلو کو رات ہے مکے دی کدی جا کے ویکھو کدی جا کے ویکھو کیا بات ہے مکے دی دن کولو بدلو کو رات ہے مکے دی کتا سونا لگدا حرم دا چوبارا ہے کتا سونا لگدا حرم دا چوبارا ہے حرم دے وچ لوک رب دا دوبارا ہے حرم دے وچ لوک رب دا دوبارا ہے او منگ لے تو بابا
منگ لے دعا جنوں چاہت ہے مکے دی دن کولوں بدلو کو رات ہے مکے دی او میرے مدنی دے میٹھے میٹھے بول کچھ کو سبحان اللہ او میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول او میرے مدنی دے میٹھے میٹھے بول او پتو والیا تمہیں بول او میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول او دے کنا وچ رس نو ہے گول دے کنا وچ رس نو ہے گول او میرے مدنی دے میٹھے میٹھے بول آقا دیا قدمت چلنا ضروری ہے آقا دیا قدمت چلنا ضروری ہے من یا نہ من میری ہے ہو مجبوری ہے من یا نہ من میری ہے ہو مجبوری ہے مینوں امتی دے در تے نہ رو بڑی لمبی گل ہے مینوں امتی دے در تے نہ رول مینوں امتی دے در تے نہ رول میرے مدنی دے میٹھے میٹھے بول او میرے مدنی دے میٹھے میٹھے بول اللہ اللہ سونا جدوں بولے قرآن بن جاندا ہے او جدوں میں ٹھنڈا ہو گیا تسی تتی ہو گئے اللہ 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 توجہ کرنا ذرا او سونا جدوں بولے قرآن بن جاندا ہے سونا جدوں بولے قرآن بن جاندا ہے جگ لئی دلیل برہان بن جاندا ہے جگ لئی دلیل برہان بن جاندا ہے جگ لئی دلیل برہان بن جاندا ہے کیویں دلیل بندا ہے کیویں برہان بندا ہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى سونا جدوں بولے قرآن بن جاندا ہے جگ لئی دلیل برہان بن جاندا ہے جا کے رب دے قرآن نو تو کھول جا کے رب دے قرآن نو تو کھول او میرے مدنی دے میٹھے میٹھے بول دے کنا وچ رس نو ہے گول بی بی آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثال او دن کو نو بدلو کو رات ہے مکے دی دن کو نو بدلو کو رات ہے مکے دی کدی جا کے میں کھو کدی جا کے دیکھو کیا بات ہے مکے دی فرمایا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نال سونا تیرا یار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نال سونا تیرا یار ویکھیا سب نال سونا تیرا یار ویکھیا کیویں کرا ذکر اودے حسن و جمال دا کیویں کرا ذکر اودے حسن و جمال دا جگ تے نسانی بی بی آمنہ دے لال دا جگ تے نسانی بی بی آمنہ دے لال دا جگ تے نسانی
سنی بی بی آمنہ دے لال دا او فلکاں دا چن او فلکاں دا چن او فلکاں دا چن تابیدار ویکھے آئے او فلکاں دا چن تابیدار ویکھے آئے سب نال سونا تیرا یار ویکھے آئے ربا تیرا نبی نال پیار ویکھے آئے سب نال سونا تیرا یار ویکھے آئے سنگ دل کول آکے دل غار پندے گئے دلوں مجبور ہو کے جانوار دندے گئے دلوں مجبور ہو کے جانوار دندے گئے دلوں مجبور ہو کے جانوار دندے گئے جانوار دندے گئے آگے اتے چل دا بلال ویکھے آئے آگے اتے چل دا بلال ویکھے آئے سب نال سونا تیرا یار ویکھے آئے ربا تیرا نبی نال پیار ویکھے آئے سب نال سونا تیرا یار ویکھے آئے لکھ دنیا وچ سونے حسن لکھ دنیا توجہ کر لو لکھ دنیا وچ سونے حسن پر سبھی دے تو اے تھلے تسی کہنا سارے بولا لکھ دنیا وچ سونے حسن پر سبھی دے تو لکھ دنیا وچ سونے حسن پر سبھی دے تو تھلے او دنیا بیچوں اوندی لاکھوں نبیاں بیچوں اوندی لاکھوں ہو گئی بلے بلے بولو اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد توجہ کھول کے قرآن ویخ شان میرے پیر دا کھول کے قرآن ویخ شان میرے پیر دا نبیاں دی لڑی بچوں موتی جی اخیر دا نبیاں دی لڑی بچوں موتی جی اخیر دا جے دیاں گلاں اسیاں کر دے جے دیاں گلاں اسیاں کر دے او میرے مدنی سرکار اللہم صلی علی سیدنا محمد اللہ اکبر اللہ